السلام علیکم ناظرین، اج میں تہاڈے لئی مچھی دے کوفتیاں دی بڑی اچھی ترکیب لے کے آئی ہاں۔ ہانڈی وچ دو گلاس پانی لو، اوہدے وچ چھاننے وچ پا کے تے 2 کلو مچھی رکھ لو ابلنی۔ پیاز ادھا کلو لے لو، ٹماٹر دو لے لو، لہسن، ادرک، ویسن، دہی، میتھی، دھنیا، لال مرچاں، ہلدی، نمک، گرم مصالحہ تے اجوائن دا اک اک چمچہ لے لو۔ کڑاہی دے وچ تسی تیل پا لو ادھی پیالی، کٹے ہوئے جیہڑے پیاز نیں اوہناں نوں وچ پا کے تے چنگی طرح بھن کے تے ایہناں نوں گریوی بناؤن لئی نا تیار کر لو۔ جدوں تہاڈے پیاز لال ہو جان تے اوہناں دے وچ تسی ٹماٹر، دوسرے مصالحے تے دہی پا کے تے اچھی طرح بھن کے ایہدی گریوی بناؤ۔ اس گریوی وچ کم از کم دو گلاس پا کے نا گاڑھا جیہا شوربا اسی بناؤنا وا۔ نہ شورا پتلا ہونا چاہیدا تے نہ ہی گاڑھا ہونا چاہیدا۔ آہ جناب، ہن مچھلی ساڈی ابل کے آ گئی اے۔ ہن ایہدے وچوں اسی کڈھنے آ کنڈے۔ کانٹے نال پھول کے تسی ایہدے وچوں اچھی طرح کنڈے کڈھ لو۔ ایداں پکی مچھی جیہڑی ہوندی اے، ایہدے وچوں شان کسے قسم دی نہیں آؤندی۔ کنڈے کڈھ کے مچھی دے وچ تسی دو نیمبو پا لو۔ اک چمچہ گرم مصالحے دا پا لو پیسے دا، ادھا چمچہ اجوائن دا پا لو، اک چمچہ لال مرچاں دا پا لو۔ نمک بالکل تھوڑا پاؤنا وا کیونکہ مچھی چ پہلوں نمک ہوندا اے۔ ادھا چمچہ ہلدی دا پا لو۔ اک وڈا چمچہ جیہڑا اے نا اوہ ویسن دا پا لو، جیہڑا توے تے بھن لو۔ میتھی دھنیا پا کے ایہنوں مکس کر لو۔ مکس کر کے ایہدے اچھے اچھے کوفتے بنا لو۔ دوسری سائیڈ چلھے تے کڑاہی رکھ کے ایہدے وچ اک پیالی تیل دی پا لو۔ تیل گرم ہون دو۔ اک باؤل دے وچ اک کپ جیہڑا آ اوہ تسی ویسن دا لے لو، بھاویں لے لو میدے دا، ایہہ تہاڈی مرضی آ۔ اوہدے وچ ہور تسی کوئی شے نہیں پاؤنی۔ کباب اوہدے وچ چنگی طرح رول کر کے اپنی کڑاہی چ پا لو۔ ناظرین، میں جیہڑا سروں دا تیل استعمال کردی آں اپنے کھانیاں دے وچ، کیونکہ اوہ زود ہضم ہوندا آ تے معدے چ گرانی نہیں پیدا کردا، انسانی صحت لئی بڑا ہی اچھا ہوندا وا۔ پر تہاڈے لئی کوئی پابندی نہیں ہیگی، تسی اپنی پسند دا جیہڑا تیل آ نا اوہ استعمال کر لو۔ کوشش کریا جے کہ تھوڑے توں تھوڑے کوفتے جیہڑے آ نا تسی کڑاہی چ پاؤ۔ کیونکہ مچھلی دے کوفتے نرم ہوندے آ، ایہناں نوں بڑی احتیاط نال نا فرائی کرنا پیندا وا۔ کوفتیاں نوں اچھی طرح تسی سائیڈاں بدل بدل کے ایہناں نوں لال کر لو۔ کوفتیاں دی شکل جیہڑی آ نا، اوہ بالکل براؤن، بادامی رنگ دے ہو جانے چاہیدے نیں۔ فرائی کرن توں بعد جیہڑا اے نا، تسی کوفتے اک پلیٹ وچ کڈھ لو۔ ایہناں کوفتیاں نوں تسی جیہڑا شوربا تیار کیتا، اوہدے وچ پا لو تے ہلکی جیہی آنچ تے 5 منٹاں لئی دم لئی دے دیو۔ لو جی، تہاڈے بہترین مچھی دے کوفتے تیار نیں۔ آپ کھاؤ، اپنے سنگیاں ساتھیاں نوں کھواؤ۔ ایہہ اوہناں لئی تحفہ جیہڑے آہندے نیں بھئی ساڈا ٹبر مچھی نہیں کھاندا۔ چینل نوں لائک تے سبسکرائب کرو تے شکریے دا موقع دیو۔